نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کے لیے دعوت دینے جا رہا ہوں، جو شخصیت کسی کے تعارف کی محتاج نہیں ہے، مداح رسول، مداح صحابہ۔ میری مراد حضرت مولانا عبدالعظیم ربانی صاحب، میری ان سے گزارش ہے کہ وہ میک پہ آئیں اور نعتیہ کلام پیش فرمائیں۔ حافظ عبدالعظیم ربانی صاحب۔ اللہ تے در یوتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے، ذرا کھل کے گو سبحان اللہ۔ جنوں اللہ نے زبان دیتی ہے، اللہ دا شکریہ ادا کر دیا ہویا، سینے دا زور لا کے ذرا کھل کے گو سبحان اللہ۔ اللہ تے در یوتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے، اللہ تے در یوتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ اللہ رحیم ہے بڑا کریم ہے، اللہ رحیم ہے بڑا کریم ہے، مان لے میری تو صلاۃ ویکھی تینوں رنگ لگ جان گے، او مان لے میری تو صلاۃ ویکھی تینوں رنگ لگ جان گے۔ اللہ تے در یوتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ سجدے کر لے نفل تو پڑھ لے، سجدے کر لے نفل تو پڑھ لے، کر لے تہجد ادا تے ویکھی تینوں رنگ لگ جان گے، او کر لے تہجد ادا تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ اللہ دے در یوتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے، اور رو کے رب نو منا تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ ربانی دی من تو صلاح تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ اللہ دے در یوتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ پھر میں کیوں نہ کہہ جاواں تیرا ویر عبدالعظیم ربانی گلی گلی کوچے کوچے پیغام دے رہا ہے، اللہ دی توحید دے اشعار بیان کرنا چاہنا، جدے سینے دے اندر اللہ دی توحید دے، اللہ دا پیارے بڑی محبت دے نازمات فرمان دے جانا، کیوں نہ کہہ جاواں اللہ بل لوکانو غلام دے روانگے، اللہ بل لوکانو غلام دے روانگے، توحید ہاں توحید سنام دے روانگے۔ آواز کوئی نہیں آئی، میں کہہ بیٹھا جنہیں سینے دے اندر اللہ دی توحید اللہ دا پیارے، منو خوش کرنے واسطے نہیں بولنا، میری جماعت علماء اکرام نو خوش کرنے واسطے نہیں بولنا، لیکن جنہیں سینے دے اندر اللہ دی توحید اللہ دا پیارے، ایمانی قوت دے نال ایمانی جرت دے نال تڑپ کے سبحان اللہ کہنا پوے گا، کیوں نہ کہہ جاواں اللہ والے لوکانو غلام دے روانگے، توحید ہاں توحید سنام دے روانگے، توحید ہاں توحید سنام دے روانگے۔ اللہ کلا مشکلہ آسان کردا، مہربانی اللہ مہربان کردا، اللہ کلا مشکلہ آسان کردا، مہربانی اللہ مہربان کردا، مہربانی اللہ مہربان کردا۔ پیغام ساری جگ نو سنام دے روانگے، جی جی پیغام ساری جگ نو سنام دے روانگے، اللہ والے لوکانو غلام دے روانگے۔ میرا عقیدہ میری جماعت علماء کرام دا عقیدہ نوٹ کر کے لے جاؤ، صبح اللہ دے فضل و کرم دے نال، اللہ تعالیٰ دی مہربانی دے نال 18 چک دا ہر بچہ کہے گا کہ اللہ والے لوکانو غلام دے روانگے۔ ایک
نعرہ نوٹ کر کے لے جاؤ کہ اللہ والے لوکانو غلام دے روانگے وہاں پیہاں حدیث سنام دے روانگے عبادت کلے رب دی قانون رب دا حکم چلے کن فایا کون رب دا عبادت کلے رب دی طریقہ نبی دا اس سوائے حسنا سلیقہ نبی دا اس سوائے حسنا سلیقہ نبی دا غیر شر کمتوں ہٹان دے روانگے جی جی غیر شر کمتوں ہٹان دے روانگے اللہ والے لوکانو غلام دے روانگے توحید دی ہاں توحید سنام دے روانگے محمدی ہاں حدیث سنام دے روانگے کولو اپنے دین بنانا منائے دین وچ پنچرا ملانا منائے دین وچ پنچرا ملانا منائے حکم اے حضور دا حکم اے قرآن دا اپنام دے ہاں اپنام دے روانگے اللہ والے لوکانو غلام دے روانگے توحید دی ہاں توحید سنام دے روانگے اللہ والے لوکانو غلام دے روانگے اور 18 چھک دے رہن والے کتاب و سنتیاں پروانیاں میرے مسلک دی دعوت نوٹ کر کے لے جاؤ جدے سینے دے اندر اللہ دی توحید اللہ دا پیارے جملہ سن کے سمجھ کے بلند آواز دینا سبحان اللہ دی چھال لائے تاکہ اگلی کال لائے کیوں نہ کہہ جاواں تو ایتا امت نو حضور دسیاں اللہ نے جو دسیاں ضرور دسیاں اللہ نے جو دسیاں ضرور دسیاں پڑھائیاں جی میں آقا نے پڑھائیاں جی میں آقا نے پڑھام دے روانگے پڑھائیاں جی میں آقا نے پڑھام دے روانگے اللہ والے لوکانو غلام دے روانگے توحید دی ہاں توحید سنام دے روانگے محمدی ہاں حدیث سنام دے روانگے اللہ والے اللہ والے اللہ والے اللہ والے لوکانو غلام دے روانگے توحید دی ہاں توحید سنام دے روانگے کیوں نہ کہہ جاواں مچھلی لے گئی وچ سمندر یونس مچھلی پیٹ دے اندر مچھلی لے گئی وچ سمندر یونس مچھلی پیٹ دے اندر کیتا یاد اللہ نو اپنے یونس ساتے اندھیرے اندر کیویں یار دی جان بچائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے پھر میں کیوں نہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے چند اشعار پیش کرنا چاہنا کیوں نہ کہہ جاواں ساڈا پیر سانو ساڈا مرشد سانو ساڈا رہبر سانو سب نالوں پیارا تے جنوں سارا جگ جاندا کھل کے گو سبحان اللہ پچھلا اللہ نہیں بولدا یار انج نہ کرو سارا
سارے قوموں تے ذرا کھچ کے قوموں سبحان اللہ ساڈا پیر سانو ساڈا مرشد سانو سب نالوں پیارا تے جنوں سارا جگ جاندا ساڈا سونے پینا ساڈا مدنی پینا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا سونے دیاں صفتاں میں دن راتی کرانگا آقا دیاں صفتاں میں راج راج کرانگا تے نالے گلی گلی او نالے گلی گلی لاواں میں نارا تے جنوں سارا جگ جاندا ساڈا پیر سانو ساڈا مرشد سانو بڑا ہی پیارا تے جنوں سارا جگ جاندا علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کسے توریوں پسینہ میرے پیر دا علم نشرح لوکو سینہ ساڈے پیر دا ود کسے توریوں پسینہ میرے پیر دا خلق عظیم لوگو خلق عظیم لوگو اللہ دا قرآن ویرو سارا تے جنوں سارا جگ جاندا ساڈا پیر سانو ساڈا مرشد سانو بڑا ہی پیارا تے جنوں سارا جگ جاندا اور جدے سینے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ناتا پیارے جملہ مکمل ہوئے تڑپ کے سبحان اللہ کہنا پوے گا کیوں نہ کہہ جاواں مومناتے اللہ نے احسان فرمایا ہے جی جی مومناتے اللہ دا بڑا احسان کولوں نہیں میں کہندا رب دا قرآن جے مومناتے اللہ دا بڑا احسان مومناتے اللہ نے احسان فرمایا ہے کولوں نہیں میں کہندا رب دا قرآن جے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین مومناتے اللہ دا بڑا احسان کولوں نہیں میں کہندا رب دا قرآن جے اللہ پاک دا احسان بڑا پارا تے جنوں سارا جگ جاندا ساڈا پیر سانو ساڈا مرشد سانو بڑا ہی پیارا تے جنوں سارا جگ جاندا اور ربانی اتے اللہ دا بڑا احسان عظیم اتے اللہ دا بڑا احسان کیونکہ دن راتی پڑھدا نبی جی دا شان دن راتی پڑھدا حدیث دے قرآن جے قرآن و حدیث بینا تو ہی تو سنت بینا ایک پل نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا ساڈا پیر سانو بڑا ہی پیارا تے جنوں سارا جگ جاندا آخری جملے تے میرا سلام اللہ تعالیٰ نے اپنے محبوب نو کی شاناں تے چھڑیاں نے اللہ تعالیٰ فرما رہے نے توحید ہوگی میری رسالت ہوگی تیری توحید
توحید ہوگی میری، رسالت ہوگی تیری، یہ خلقت ہوگی میری، حکومت ہوگی تیری، جبریل ہوگا میرا، وہ خادم ہوگا تیرا، یہ عیسیٰ ہوگا میرا، وہ امتی ہوگا تیرا، یہ بلبل ہوگا میرا، ترانہ ہوگا تیرا، فلکوں ہوگا میرا، قدموں ہوں گے تیرے، فلکوں ہوگا میرا، قدموں ہوں گے تیرے، زمین ہوگی میری، قدموں ہوں گے تیرے، یہ عرش ہوگا میرا، معراج ہوگی تیری، براق ہوگا میرا، سواری ہوگی تیری، براق ہوگا میرا، سواری ہوگی تیری، یہ چاند ہوگا میرا، اشارہ ہوگا تیرا، یہ تارے ہوں گے میرے، چمکوں ہوگی تیری، یہ مکہ ہوگا میرا، وہاں آنا ہوگا تیرا، مدینہ ہوگا میرا، وہاں جانا ہوگا تیرا، مدینہ ہوگا میرا، مکہ ہوگا میرا، قسم ہوگی میری، عبداللہ ہوگا میرا، وہ بابا ہوگا تیرا، حلیمہ ہوگی میری، وہ دائی ہوگی تیری، صدیق ہوگا میرا، وہ یار غار تیرا، صدیق ہوگا میرا، صداقت ہوگی تیری، صدیق ہوگا میرا، وہ یار غار تیرا، فاروق ہوگا میرا، دیوانہ ہوگا تیرا، علی ہوگا میرا، وہ شیر ہوگا تیرا، معاویہ ہوگا میرا، دلیر ہوگا تیرا، حسن ہوگا میرا، نواسہ ہوگا تیرا۔ تیرا حسینی بیٹا کھل کے گو سبحان اللہ۔ حسن ہوگا میرا، نواسہ ہوگا تیرا، حسین ہوگا میرا، نواسہ ہوگا تیرا، حسن ہوگا میرا، نواسہ ہوگا تیرا، حسین ہوگا میرا، نواسہ ہوگا تیرا، خدیجہ ہوگی میری، وہ بیوی ہوگی تیری، یہ زینب ہوگی میری، وہ بیوی ہوگی تیری، یہ ماریہ ہوگی میری، وہ بیوی ہوگی تیری، حبیبہ ہوگی میری، حبیبہ ہوگی میری، وہ بیوی ہوگی تیری، یہ حفصہ ہوگی میری، وہ بیوی ہوگی تیری، یہ عائشہ ہوگی میری، وہ زوجہ ہوگی تیری، یہ عائشہ ہوگی میری، وہ زوجہ ہوگی تیری، یہ زینب ہوگی میری، وہ بیٹی ہوگی تیری، رقیہ ہوگی میری، وہ بیٹی ہوگی تیری، کلثوم ہوگی میری، وہ بیٹی ہوگی تیری، یہ زہرا ہوگی میری، وہ بیٹی ہوگی تیری، قرآن ہوگا میرا، قرآن ہوگا میرا، وہ نعت ہوگی تیری، حسان ہوگا میرا، سنخان ہوگا تیرا، حسان ہوگا میرا، سنخان ہوگا تیرا، عبداللہ ہوگا میرا، وہ بابا ہوگا تیرا، حلیمہ ہوگی میری، وہ دائی ہوگی تیری، یہ زہرا ہوگی میری، وہ بیٹی ہوگی تیری، یہ آمنہ ہوگی میری، وہ اماں ہوگی تیری، یہ عائشہ ہوگی میری، وہ زوجہ ہوگی تیری، اے میرے محبوب پیغمبر، قیامت کی صبح تک یہ بندے ہوں گے میرے، دیوانے ہوں گے تیرے۔ آخری جملے تے میرا سلام بھائی ناصر صاحب دی فرمائے مکہ تے مدینہ بھی سنونا ہے، کیوں نہ کہہ جاواں اللہ سونیا میں مسافر بندہ واں، دعا کرتا جاواں جنہیں جنہیں مکہ تے مدینہ ویکھیا ہے اللہ انہاں نو بار بار، تے جنہیں نہیں ویکھیا اللہ میرے سمیت سبنا نو مکے تے مدینے دی بار بار حاضری نصیب فرما دے، کیوں نہ کہہ جاواں میں بھی مدینے جانے، اساں بھی مدینے جانے، میں بھی مکے جانے، اللہ جی میرا دل کردا ہے، اللہ جی میرا دل کردا ہے، اللہ جی میرا جی کردا ہے، میں بھی مدینے جانے، اساں بھی مکے جانے، اللہ جی میرا دل کردا ہے، بیت اللہ دے چار چفیرے میں چکر لاواں گا، بیت اللہ دے چار چفیرے میں چکر لاواں گا، اپنے رسے ہوئے رب نو میں رو رو مناواں گا، میں رو رو مناواں گا، زمزم نال پیاس بجھائیے، زمزم نال پیاس بجھاواں، اللہ جی میرا دل کردا ہے، اللہ جی میرا جی کردا ہے، میں بھی مدینے جانے، اساں بھی مدینے جانے،
اللہ جی میرا دل کردا ہے تور پیندے نے لوکی مینوں قافلے چھڈ کے میں وی روندا رہ جانا وا قافلے تک کے میں وی روندا رہ جانا وا قافلے تک کے میں وی سنگ رل جاواں میں وی سنگ رل جاواں اللہ جی میرا جی کردا ہے اللہ جی ساڈا دل کردا ہے میں بھی مدینے جانے اساں بھی مدینے جانے اللہ جی میرا دل کردا ہے اللہ جی میرا دل کردا ہے میں بھی مکے جانے اساں بھی مدینے جانے اللہ جی ساڈا دل کردا ہے۔ تو حضرات حمد و نعت پیش فرما رہے تھے حضرت مولانا حافظ عبدالعظیم ربانی صاحب۔ اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ ان کی آواز میں ان کی عمر میں اللہ برکت عطا فرمائے۔